للہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ہوندے بندے دے لکھانے ساک یارو نہیں ساک کوئی ماں پیو دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں ماں پیو دے پیران دی خاک ورگا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود بعد ایک دفعہ سارے پڑھو پیار نال محبت نال تاکہ اے درخت پتے بھی گواہ بن جان سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے میرے تو پہلے تسی ماشاءاللہ قاری اعظم تارک صاحب دا اور میرے چھوٹے ویر وہ بردہ ہویا نوجوان خطیب حافظ سرفراز نجمی صاحب اللہ اس بچے دوں اور اس دانال مالا مال فرمائے اللہ انہوں اسٹیج دا بادشاہ خطیب بنائے اور نداء الاسلام دے بڑے سونے میرے پیارے بیٹے حافظ عرفان یزدانی نے تھوڑے جا ٹائم اندر بڑیاں سونیاں قیمتی گلاں کی دیاں اللہ اس بچے نوں اللہ ایسا عروج دے خطابت دے میدان دے جنہوں زوال نہ ہوئی اور میرے بڑے پیارے بیٹے شاگرد حافظ ہارون نواز اللہ اس میرے بچے کولوں اللہ زیادہ تو زیادہ اللہ اپنے دین دا کام لے لے تسی یار آمین کیوں نہیں آندے چلو طالب علمہ واسطے میں دعا کر رہے ہیں تسی آمین دے آکھو اور میری جند جان میرا سونا ویر بیٹا حافظ رضوان اللہ اس میرے بچے نو میری حیاتی اندر اللہ شیخ الحدیث بنا دی بڑی توجہ نال تساں بڑے دھیان نال میرے والے ویکھنے آج رہا میرا بچھڑا جا یار ڈاکٹر الطاف حسین بڑی محبت آلہ بڑے پیار آلہ آندہ پہ بھی 1.5 گھنٹہ لانے
لیکن سپیکر تے ہونے ہوجا مارن لگ پے ہیں بھی اتھوں جان چھڑ دے سا کھچن لگ پے ہیں۔ چلو بہرحال اللہ میرے پائی ساؤنڈ والوں اللہ تعالیٰ برکت دے وے، اللہ انہوں مدینہ وکھاوے، تھوڑے جائے میرا ویرنا آواز را گلا نہ کھیچے، بڑی توجہ نال بڑے دھیان نال قاری طارق صاحب ماشاءاللہ قاری طارق صاحب بڑی محبت والے بڑے پیار والے ساتھی نے، تسی جنہیں آئے ہو اللہ والے آئے ہو، اے میں بار بار توڑے چہرے پڑھ رہا سا، میں ایتھے آگے بیٹھا تسی نبی پاک دی شان جے ماشاءاللہ بڑے جوندے ہو اور جمنا چاہید ہے، سبحان اللہ بھی کہنا چاہید ہے اور مسکرا کے سبحان اللہ کہنا چاہید ہے۔ میرے سونے نبی سارے جان تو سونے سرکار دے حسن نو تے کافراں بھی مان لے ہے، میرے نبی دے حسن نو او تے کافراں بھی منے ہیں، مشرکاں بھی منے ہیں۔ حضرت صاحب کلا سونا منیا گل نہیں بننی جب تک سونے دی گل نہ مننا گے، کلا سونا منی جاؤ او تے ابو جال بھی سونا منے، کیوں بھی ابو جال نے سونا منے ہے کہ نہیں منے، سونا تے سارے منے ہیں، او سونے دی گل بھی مننی، او سونے نے سانو اے آکھے ہیں بھی ماپیاں دا حیا کرو، جس سونے دے نام تے اسی سبحان اللہ نے ہیں، او سونے نبی دی شان کوئی ماں نے جمعے جڑا نبی پاک دی شان بیان کر لوے، اے ہو سکتا ہی نہیں، شان نبی پاک دی کوئی ماں دا لالا کے میں بیان کرن دا حق عطا کر دیتے ہیں، شان سونے نبی دی ہوئے، بیان کرن والے اللہ دی ذات ہوئے، تا سرکار دی شان بیان کھولن دا حق ادا ہو سکتا ہے۔ بہرحال میں اشتہارتے ویکھے لکھے اصلاح معاشرہ، یعنی ساڑی اصلاح کیویں ہونی چاہیے دی، ساڑے معاشرے وچ 100 وچوں 90 منڈے آپ دے پیو دے نافرمان جی، مسیتے جلسہ ہوئے پیسے لے آگے سانو دیو، اسی سانو پیسے دیتے ہیں سبحان اللہ آکھیں ہم تے ادھر پیو نو گھوڑیاں پائی جاؤ، باپ نو آنے کڈی جاؤ، جنتی بن جاؤ گی، پیو نو گھوڑیاں پاؤ، پیو نو آنے کڈو، استاد نو آنے کڈو، استاد دا گلہ کرو، وڈیریاں دا حیا نہ کرو، جنتاں تے چلے جاؤ گے۔ حالے دکر حضرت صاحب او قلم بنیا نہیں، حالے تک او کاغذ چھپیا نہیں، جڑے کاغذ تے کسے لکھیا ہوئے کہ پیو دا گستاخ مقام پا لے گا۔ تاریخ پڑھ کے دیکھو، ہمیشہ پیو دا نافرمان ذلیل ہو گئی ہے، رسوا ہو گئی ہے، لوگ کی لتر مار دیں، اوے تو اڈے پنڈ دا مینوں نا نہیں آندا، اڈا چونگالے دی زمین دھرتی اونی دیر تھلے ہوندے تسی نہیں جا سکدے جنی دیر پیو دا گستاخ لتر نہ کھا لوے گا۔ تو سمجھ رہے مذاقی بس جلسہ ایتھے آؤ جی، کدھر جا رہے ہیں؟ محفل دے جا رہے ہیں، بس محفل دے جا رہے ہیں، اے چسکا ہے محفل، کوئی شے بھی تا پلے پا کے جان بھی میں مسئلے تے عمل کرنے، بس سبحان اللہ آکھی جاؤ، سبحان اللہ سبحان اللہ، تے پیو نو گھوری پاؤ، آنے کڈو پیو نو۔ قرآن دوا کا زاربوں کا اللہ تعبدو الا ایام وبالوالدین احسانا، اپنے ماں باپ دا حیا کریا کرو۔ آج میں گل کلے باپ دی کرنی ہے، ماں دی نہیں، ماں دی نہیں، کلے باپ دی گل سنا لگا، سن لو تیان نال، آباد منڈے پیو دا حیا تانی کر دے، میرا بابا داڑی مونے، بعد نوجوان ابو دا حیا تانی کر دے، میرا بابا سگٹاں پیند ہے، بعد نوجوان ابے دا حیا تانی کر دے،
میرا بابا تے چٹا نہ پاڑے میں پڑھ گیا میری عزتاں بن گئیاں نے اے تاں نہیں پہ باپ دا حیا کر دے حضرت صاحب تیرا باپ میرا باپ ساڑھے ساریاں دے باپ حضرت جی داڑھی مول تے ہو سکتے نے ساڑھے باپ سگٹاں پینا لیتے ہو سکتے نے ساڑھے باپ بے نمازی تے ہو سکتے نے پر تیرا تے میرا باپ ہے تے مسلمان ہے تے کلمہ گوئیں ادھر ایک باپ ایک کافر کلہ کافر نہیں ہو نالے مشرک بھی کلہ مشرک بھی نہیں ہو نالے بت بنا بنا کے آویج دیں ایندہ بیٹا اے نمازی بھی پکا ہے نام اوے کلہ نمازی نہیں ہو نالے وقت دا ولی بھی پکا ہے اوے کلہ ولی نہیں ہو نالے اللہ پاک دا نبی اے کون نبی ایندی لڑی وچوں ایندی نسل وچوں اللہ نے کئی ہزار نبی پیدا فرمانے نے ایندہ بابا آندے ابراہیم چلا جام مشرک پیو آندے چلا جام ادھر اکھاں چوک میرے والے نیمی پاکے کہن لگی ابا جی ٹھیک ہے باپا کیا ہونے چلا جام ابا جی ٹھیک ہے ہونے آگیا ابراہیم پیشاں موڑ کے بھی نہ دیکھی ابراہیم علیہ السلام کہن لگے ابا جی ٹھیک ہے ایک قرآن چ لکھے آئے میں کولونی کہہ رہا ہوں وَحْجُرْنِي ملیام ابراہیم مارانگا بڑا پیشاں موڑ کے ویکھی وینا آندے نے ابا جی ٹھیک ہے اللہ پاک فرماندے نے ابراہیم ایسا بدلا جو کامانگا آج تے تو کمال نہ کر دیتیاں نے اپنے کافر پیو دی اکھاں جی اکھاں نہیں ہو پائیاں نبی ہون دے باوجود اپنے پیو نو کوری نہیں ہو پائی ایسا بیٹا دیاں گا بچپن جے تو اٹھائیں گا او کہے گا ٹھیک رسا بھی پھال لیں گا او کہے گا ٹھیک چھری بھی پھال لیں گا او کہے گا ٹھیک اوے خلیل اینا پہاڑاں دے درمیان چلے آکے ان کر کے لٹا کے نا گوڑاؤں دی تون تیرا کے چلاویں گا او کہے گا ابا جی ٹھیک ہے حضرت صاحب جی میں بولیں گا کل نو بولی تیری اولادوں نہیں بولے گی آج جی میں پیو نو بولیں گا نا کل تیرا بچہ تینوں نہیں بولے گا آج جو بیجے گا کل نو وڈ لویں گا اپنے بڑھے باپ دا حیا کریا کر اوے ناراض نہیں ہونا اے تواڈے وچ کئی منڈے کئی بندے ادھر تک میرے والے اے مسیتے جائے گا مسیح دا مولوی صاحب انہوں جا کے لکا کے مٹھ دے اندر 1000 روپیہ دے رہے ہیں نالے چوکے مولوی صاحب نو سلام پیا کر دیں اکھاں چوک میرے والے اوے دوبارہ پتہ نہیں تیری میری ملاقات ہوئے یا نا حضرت جی سن لو تیان لال اے جا کے مسجد مولوی صاحب نو اند کر کے چک کے سلام پیا لیں دیں نالے مولوی صاحب دے مٹھ جے پیسے دے رہے ہیں تے نالے چوکے مولوی صاحب دے ہاتھ میں چمدا بھی ہیں نالے مولوی صاحب نو ایک کانڈ نہیں پیا کر دام اے پچھلے پیرہ ہی پیچھا آندہ بھی ہیں اوے ناراض نہیں ہونا تو اٹے پنڈ مہمان آیا اوے اللہ دی قسم تو انو اللہ دی قسم کھا کے پوچھن لگا اوے کدی پیو دے بھی ہاتھ چومے ہی کہ نہیں اوے کدی پیو نو بھی چوکے سلام کیتا ہے کہ نہیں اوے کدی پیو دا بھی انہا احترام کیتا ہے کہ میرے باپ نو کتے کانڈ نہ ہو جائے ادھر تا بڑا چک کے پیا سلام کرنے اوے مولوی صاحب نو کی لگے تیرے کاروبار دے نال اوے مولوی صاحب نو کی لگے تیری دکان دے نال انہوں گھر سی پیسے نال دے آیا مولوی صاحب نو پیسے انہیں دعا دینی ہے دوتے ہوتے اللہ پاک دی قسم آپ دیاں ساریاں مسیحتاں دے مولوی بن کے چمڑیاں وچ
اپنے دکان تے لڑکا دے آپ دے سارے مولوی چمڑے چمڑا کے آپ دے ٹریکٹر دے نال بن دے آپ دے مکان چے بن دے اوے گارنٹی کوئی نہیں اے دکان چلے یا نہ چلے اوے گارنٹی کوئی نہیں کاروبار اے چلے یا نہ چلے اوے گارنٹی نہ ہوئے میں ذمہ دار ہوں میرا سونا نبی پیا بول دے سرکار آکھیا نا اور جندہ باپ اور جندہ بابا دے پتر لی دعا کر دے اور جندہ باپ اپنے پتر لی دعا منگ دے اور در در تے کھے کھانا پیئے وقت دا ولی تیرا بابا تیرے کر بیٹھے اور کدی پیو گلویں دعا کرائیوں کہ نہیں اور کدی پیو دے پیر چمے کہ نہیں اور کدی پیو دے پیر بھی تے دبا کے اور سارے پاکستان دے مولوی کٹھے ہو جان اللہ دی قسم مکے مدینے دے امام بھی آ جان اے ساری رات تیرے میرے واسطے دعا منگن اور گارنٹی کوئی نہیں اللہ ساڑھے بارے اینا ساریاں دی دعا مننے یا نہ مننے اور گارنٹی نہ ہوئے میں ذمہ داراں سونے نبی آکھیا پیارے نبی آکھیا جندہ باپ اپنے پتر واسطے آئی ہاتھ چوکے دعا کر دی اللہ پیو دی دعا خالی موڑ دائی کوئی نہیں اور تینوں کنے آکھے اپنے پیو کولوں دعا نہ کرام اور شرم آندی ہے تینوں پیو کولوں دعا کران لگے ہم اور کدی پیو دے ہاتھ چوم کے تاوے اور کدی پیو دے پیر پھاڑ کے تاوے اور کدی بابے دی داڑھی تو کے تاوے اور کدی آپ دا صافہ لا کے آپ دی پگ لا کے اپنی ابو دی جوتی تے مار کے تاوے اور پیو راضی کر لے سمان تے اللہ راضی ہو جائے گا زمین تے باپ راضی آسمان تے سونا رب راضی اللہ سونے اے جن آنے باپ دا فرما بردار بنا دیں ایک بار سارے اونچی آمین کہہ چھڑنا اور تینہ بندیاں دی دعا میرا سونا اللہ رات نجے کر دا ادھر تک میرے والے تینہ بندیاں دی دعا اللہ سونا موڑتا نہیں جے اے تین بندے کون کون نہیں اینا وچوں پہلا مسافر آدمی تے دوسرا مظلوم بندہ تے تیسرا جندہ باپ اوہ باپ میں داڑھی مونی ہوئے نا او جندہ باپا اپنے پتر دا نا لے کے چل دعا منگیں اللہ پیو دے اٹھے ہاتھ نہیں جے خالی موڑ دن اوہ جے پریشانی آ گئی نا اپنے باپے کلوں دعا کرا لیں اوہ جے کسے مصیبت جے پھاس گیا ہے نا اپنے باپ کلوں دعا کرا لیں حضرت جی مدینہ شہر اللہ سونے اے جنہیں آئے بیٹھنے مکہ مدینہ بخا دیں جنہیں چھتی جانے اونچی آمین کہہ چھڑنا تے ساڑھے بابا جی موتی پرو گئے بابا جی آدھنے مکہ شہر نیرا لائے اوہ مدینہ برکت والائے اے میری یار ایک باری سارے میرے پرا سبحان اللہ کہہ دیوں جنہیں چھتی مدینہ پا جانے میں مسافران تے دعا دے رہے ہیں اللہ تنوں کٹھیانوں مدینہ پاک وخا دیں اوہ مکہ شہر نیرا لائے اوہ مکہ شہر نیرا لائے اوہ مدینہ برکت والائے اونا دوما شہران دی اونا دوما شہران دی اوہ کی تیرا برکھوالیے اوہ مکے دیونی گلیوں سبحان اللہ دی آواز آئے اوہ مکے دیونی گلیوں اوہ مدینے دیونی گلیوں کسطوری دیو ڈلیوں تو سا راج راج چمے آئے اے جندی کملی کالیے ہر میں نہ چلے جاؤں اوہ کنی سنو اگھیوے خاؤ کی منارہ وچوں گونج دیئے جو آزان بلالیے اور چلو یا
یار قبا چلیے اوے قبا مدینہ پاک جی او چلو یار قبا چلیے صافی اگلی جام لیے کیوں اوتھے نفل بھی عمر اللہ تنو چھیتی لجائے اوتھے نفل بھی عمر آئے ہر شہر یالیے او تسامتی نے کی او صدیق فاروق نرالے اوتے پھل خوشبو والے نے اونا پھلاں وچ سوتا ہے اوے سونے باغ دمالیے ہون جرا بول بول لگا ساریاں بولن دساں مدینے مکے کی اوے جنت دا نظارہ ہے سبحان اللہ اوے جنت دا نظارہ ہے حجر اسود پیارا جنہیں جنہیں مدینہ ویکھنا ہے وہ کہے سبحان اللہ اور جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے حجر اسود نو کسی نے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا ہے اور تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے اے میری پھر کہو تیرے اندر کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے حجر اسود نے موڑکوں جواب دیتا اوے میری شان بھی تے سب تو آلائے میں نو ساری دنیا تا چوم دی میں نو چوم گیا کملی امتیوں کہو سبحان اللہ کہتے تارا صاحب بندے تو بول دے کو نہیں پہ سبحان اللہ کہو بولن سبحان اللہ جنوں جنوں نبی پاک دے نہ کوئی یقین ہے حوصلہ ہے کہ میرا لیڈر محمد او کہے سبحان اللہ اساں تا قیامت نبی پاک دا بوا کھڑکان ہے کدوں دن حشر نو سجدے کر کر کے ساڑھے پیر نے رب نو منا لینا امتیوں انتے کہو سبحان اللہ جنوں جنوں اے پتہ ہے کہ گنہگار ضروراں پر سرکار قیامتوں میری سفارش کرن کے بولے دن حشر نو سجدے کر کر کے سارے پڑھو دن حشر نو سجدے کر کر کے ماشاءاللہ کاری صاحب دی محبت دن حشر نو سجدے کر کر کے ماشاءاللہ میرے یار دی محبت میرے جیند جان دا پیار اللہ تعالیٰ کٹھیاں نو اللہ تعالیٰ مدینے لے جائیں کہو سبحان اللہ اللہ تعالیٰ سب نو مدینے بار بار لجائے دین ساڑھا لیڈر سبحان اللہ عیسیٰ ممی پاگلوان کہو سبحان اللہ ادھر والا ملہ نہ پیسہ نہ سبحان اللہ یار سبحان اللہ چلا کھو سبحان اللہ نرا کیتا ہے نہ سبحان اللہ نہ پیسے کچھ بھی نہیں آدھا پہ اچھی کہو سبحان اللہ سونیوں پیاریوں مہمان کہو سبحان اللہ دن حشر نو سجدے کر کر کے ساڑھے پیر نے رب نو منا لینا تسی ہون بولنا ہے ساڑھے وارگے ادھر ویکھو ساڑھے وارگے او گنہگارانو ساڑھے وارگے او گنہگارانو ساڑھے ورگے او گنہگارانو مولا گھٹ کے زینے لا لینا
दिन हशर नू सजदे कर कर के साडे पीर ने रब नू मना लेना। जरा गुनहगार बैठा है वो बोले नेक भाई उठो ते घरों जाके सोवो। गुनहगार बोलन बाकी नेक भाई जाओ उठ जाओ नेक। असी सारे गुनहगार असी गुनहगार है कि नहीं। जिन्हें आख्या ना भी मैं नेक हाँ समझे मैं बर्बाद होना शुरू हो गया। दिन हशर नू सजदे कर कर के साडे पीर ने रब नू मना लेना। साडे वर्गे साडे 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 वर्गे ओ गुनहगारां नू मौला घुट के सीने ला लेना। मेरी जान तक फिर जदों कुल नबियां ने ना करनी जदों कुल नबियां ने ना करनी उदों रब दे सजन ने हाँ करनी। जदों कुल नबियां ने ना करनी जदों कुल नबियां ने ना करनी उदों रब दे सजन ने हाँ करनी। ओथे कुल नबियां साडे आका नू ओथे ओथे कुल नबियां साडे आका नू ओथे कुल नबियां साडे मुर्शद नू। ओए सुभान अल्लाह क्या जे ओथे कुल नबियां साडे आका नू अपना सरदार बना लेना। दिन हशर दे सजदे कर कर के साडे पीर ने रब नू मना लेना। साडे वर्गे साडे साडे वर्ग कबर साहब साडे वर्गे ओ गुनहगारां नू मौला घुट के सीने ला लेना। लोकी क़यामत वाले दिन सुभान अल्लाह लोकी अड्डियां चुक चुक वेखणगे ए शान वाला कौन। लोकी अड्डियां चुक चुक वेखणगे लोकी अड्डियां चुक चुक वेखणगे। क़यामत वाले दिन साडे नबी दी शान लोकी अड्डियां चुक चुक वेखणगे ए शान वाला कौन आया। लोकी अड्डियां चुक चुक वेखणगे ए शान वाला कौन आया। सोनियो उस दिन हमद दे झंडे नो सोने बिस्मिल्ला पढ़ के उठा लेना। दिन हशर नू सजदे कर कर के साडे पीर ने रब नू मना लेना। असा मन्ने आए असा मन्ने आए जन्नत बहुत सोनी असा मन्ने आए जन्नत बहुत सोनी पर उस दिन उस रोज सी जिस दिन उस विच साडे आका ने सने उम्मतियां दे डेरा ला लेना। असा मन्ने आए जन्नत बहुत सोनी पर उस दिन उस रोज सी जिस दिन उस विच साडे आका ने सने उम्मतियां दे डेरा ला लेना। दिन हशर नू सजदे कर कर के साडे पीर ने रब नू मना लेना। साडे वर्गे ओ गुनहगारां नू साडे वर्गे ओ गुनहगारां नू मौला घुट के सीने ला लेना।
نعرہ تکبیر. یار سارے بولو، دم کرانتے نہیں آئے، سارے بولو نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، مقام مصطفیٰ. استاد محترم حضرت مولانا ہارون یاسر بغوی صاحب. جندہ باپ زندہ ہے نا، قدر کر لو. تکو میرے والے حضرت صاحب، جندہ باپ راضی انہوں دشمن دی گولی بھی اثر نہیں کرے گی. جندے تے جندہ پیو راضی ہے نا، انہوں دریا نہیں ڈوبے گا. نمازاں پڑھی جاؤ، حجاں کیتی جاؤ، عمرے پر پیو ناراض بیٹھا ہوئے تے پھر جلسے کرائی جاؤ، محفلہ سنی جاؤ، کر ابو ناراض بیٹھا ہو. یقین جانو 90% نوجوان پیو دے گستاخ جے. 90%. ابو پیسے منگے نا پیو، پتر میں نو پیسے دے، اللہ ابا اے نہیں پھڑامنے. تسی آگے پیسے کیویں دئیے؟ سوال دے پیدا ہوندہ ہے نا، ابا پیسے منگے دئیے کیویں؟ اللہ ابا پیسے این پھڑائیں گا، تیرا پیو این پھڑے. سمجھ گل میری پلے بن حضرت صاحب، کدی میں نو دعا دیں گا. ابو پیسے منگے کیویں دینے نے؟ این نہیں دینے، این پھڑانے گا، تیرا پیو تھلے منگتا بان کے پھڑے گا. پیو دا ہاتھ تھلے نہ آن دیویں. ابو پیسے منگے کڑ کے دوما ہاتھاں چی، اے لو ابو چی، آپ دے ہاتھ تھلے لے جا. پیو دا ہاتھ اتے آن دیویں، تیرا ابو اتے ہاتھ لیا کے پیسے پھڑے گا. اوہ جا کدی یاد کریں گا، جنہیں پیو دا ہاتھ بھی تھلے نہ آن دیویں گا، اللہ تیرے ساری عمر تیرا ہاتھ کدی کسی دا محتاج نہیں کرے گا. کئی منڈے بیان تو بعد جی بڑھلا بڑھلی میرے نال نے، ایک گالے نا، بڑھلا بڑھلی میرے نال. جا چولے تینوں شرم نہیں آئی میں کہہ لیں بڑھلا بڑھلی میرے نال. مطلب ہے بھی اے بڑھلے بڑھلی تے احسان پہ کردا ہے نہ رکھ کے نا. پیو ماں نوں احسان کردا پے، مکان انہاں دا، زمین پیو دی، آندا بڑھلا بڑھلی میرے نال. تسی آکھنا ہے کیویں آکھنا ہے؟ الحمدللہ میں نصیبہ آلا سارے پائی الگ الگ نے، پر میں امی ابو دے نال. جملے حضرت صاحب بدل لے، اے نہ کبھی بھی میں او میرے نال نے، بلکہ آکھی میں نصیبہ والا الحمدللہ میں اپنے ابو دے نال. سونیوں کئی بابے چارے گوڑے گوڑے دکھی نے نوواں کولوں. آؤ چارے کئی بابے ایڈے پریشان نے، ہفتہ ہفتہ بابے کرو جا کپڑے بابا نہیں بدل دا. اور کئی چارے بڑھے بابے مسیطے بڑھ کے نا مسجد چے بارو کنڈی لا کے تیڑ صافہ بن کے آدھے کپڑے لا کے بابا ٹوٹیاں دے بے کے آم مالدہ پہ آمد ہے. تینوں شرم نہیں آن دی؟ اے محفلہ سننے تو تیرا پیو مسیطے ٹوٹیاں دے بے کے آپ دے چٹی داڑی والا آپ دا صافہ پوندا بھی ہے. نا پیو رومن دیمی، ورنہ ساری عمر روندہ ہی رمیں گا، روندہ ہی رمیں گا، تکے کھاندہ ہی رمیں گا. لوگ لتر صاحب لتر مارن کے پیو دے گستاخ نو. ایک نوجوان مدینے دی گل سنان لگا، آکے نبی پاک نو آندہ سونے میرے باپ نو سمجھا لو، میرے پیو نو سمجھا لو. کئی منڈے مولوی نو جا کے آندہ، مولوی جی میرے بڑھلے نو سمجھا لو.
اس ٹائم تو پہلے تینوں موت کیوں نہ آ گئی؟ پیو دی شکایت لان تو پہلا اے آندہ سونے میرے باپ نو سمجھا لو۔ فرمان لگے تیرا بابا تینوں کی آندہ مدینے پاک دی گل سنا رہے ہیں، حجرے دی نہیں، دیپال پور دی نہیں، لاہور قصور دی نہیں، آندہ سونے پیسہ میں کمانا تے میرا باپ کھا جاندہ۔ جاؤ بھی بلاؤ دے باپ نو، صحابہ بلان گئے، اے بابا جی دیاں اکھاں جترے پترے 500 شروع ہو گئے۔ آندے صحابیوں خیر تے ہے وے بابا جی تیرا منڈا شکایتاں لا رہا سی، بابے دیاں اکھاں جترے پترے 500 آ گئے۔ بابا روندہ روندہ نبی پاک کو لے آئے، فرمان لگے بابا راہ دے اندر دکھی بول بول دا آ رہا سے، مینوں بول کے سنا۔ بابے دی اکھاں جے پانی، بابا آندہ سونے میں دکھی پہلا بولے بولے راہ دے اندر، میں آکھیا پترا ویکھ لویں ہتھاں دے چھالے بنے پیانے، گنڈاں بنیاں پیاں نے، میں مزدوریاں کر کر کے تینوں سامدا پالدا رہا، جنہیں پیسے منگدا ساں میں دے دیندا ساں، بعد دفعہ آپے آکے جیباں چوں نکال لیندا ساں، ہن میں بڑھا ہو گیا، میتھوں نہیں کمائے جاندے، ہن تو کمان جوگا ہو گیا تے شکایتاں لان لگ پے۔ سونیا میں دوسرا بولے بولے بیٹا بچپن جے تو بیمار ہویا سن، میرے کول سواری نہیں سی، میں موٹیاں تے چوکے تیریاں دوائیاں لے آندیاں، چلو مینوں موٹیاں تے نہ ہی چکے ہیں میرے بیٹا، مینوں موٹیاں تے نہ ہی چکے ہیں، میری شکایتاں بھی تے نہ لاویں۔ سونے نبی جی میں تیسرا بولے بولے راستے دے اندر میں آکھیا بیٹا مینوں باپ نہ ہی سمجھے ایک گوانڈی سمجھ لویں، ہم سایہ سمجھ کے 2 ٹائم دی روٹی مینوں کھلا دیویں، اسلام جیتا گوانڈیاں دے بھی بڑے حق۔ اے پاپے نے چوتھا بول بولے ساڑھے نبی دی اکھاں چ بھی پانی آ گئے سونے، انہیں چوتھا بول بولے ساڑھے نبی بھی رو پین، اور جنوں چٹکا لگا ہوئے حضرت جی پتا تے انہوں ہی ہوندے، اے تو آڈے وچوں جندہ جندہ ابو فوت ہوئے، حضرت صاحب تا انہوں پتا ہے نا، اے تو آڈے وچی کئی میرے پرام، اے کئی نوجوان میرے ویر ایسے بیٹھے ہونگے، او سالان دے سالان گے پیو دا مونی ویکھے سالان دے سالان گے ابے دا مکھڑا ویکھے سالان دے سالان گے، حضرت جی باپ تے نبیاں نو بھی روا دین دیں، اے بابے چوتھا بول بولے سرکار دی اکھاں چ بھی پانی آ گئے، اے بابا دے سونے میں راج چوتھا دکھی بولے بولے میں آکھیا اے پترا میری داڑھی والے ویکھ لیندوں، اے پترا ہون تے میں بڑھا ہو گیا، اے پترا کملیا او تینوں کسے دسیا ہی نہیں کہ بڑھے باپ تے کراں وچ مہمان ہوندے۔ اے واقعہ تانی مہمان جے اجرے چٹیاں داڑیاں والے جنہ دے باپ نے واقعہ، اے واقعہ تانی مہمان جے میں توڑے گل مہمان حافظ صاحب مہمان نے اسی چلے جاوانگے، اوے مہمان آرزی ہوندے، اے بابا دے زونے میں آکھیا پترا منو پیو نہ ہی سمجھے کردہ پرو نہ ہی سمجھ لیں، میری شکایتاں تے نہ لاویں، مینوں باپ نہ ہی سمجھے شکایتاں بھی تے نہ لائیں۔ حضرت جی سن لو اے بابے نے اے بول بولے میرے یار سہیل شاکر صاحب ماشاءاللہ میرے تو بعد بڑا سونا خطاب فرمان گئی، حضرت جی سن لو تیان دے نال اے بابے دیاں اکھاں چترے پترے پن آنسو آرنے، اے پیو نہ روائیں باپ نہ
ہوئیں ورنہ ساری عمر ہوندہ ہی نہ میں گا حضرت جی ایندہ بول سن کے نم ساڑھے نبی دی آنکھاں جی بھی پانی آگئے اوے کیوں پانی آئے علام یجد کا یتیما فآوام علام یجد کا یتیما فآوام اور جنوں چٹکا لگا ہوئے نا یتیمی والا جنوں چٹکا لگا ہوئے نا حضرت جی انہوں ہی پتا ہوندے میرے نبی نوی ابو چیتے آ جاندے ایک دن سرکار آپ بیت اللہ دے اندر میرے نبی بچپن ویچن ادھر ویکھنا ان کر کے اپنی باں متھے نال لا کے اپنا سر گوڈیاں دے نال لا کے سرکار ہوندے پیسن سردار میرے حمزہ لنگے انہیں تھاپڑی مار کے اٹھا لیا آکھیا پتی جے اٹھے نا کی گل بیٹا اٹھ کی گل اج رو کیوں رہے سرکار نے اکھاں چکیاں اپنے چاچو سردارہ میرے حمزہ والے آکھاں لگے چاچا میرے حمزہ کوئی گل نہیں آج میں نوں بار بار اپنے ابو سردار عبداللہ دی یاد آج میں نوں بار بار اپنے ابو سردار عبداللہ دی یاد آ رہی اوے پیو تے نبیاں نوں چیتے آ جاندے تواڈے وچوں جندہ بابا فوت ہوئے اللہ دی قسم کسے موڑ تے جا کے اوے پیو چیتا آئی جاندے اوے باپ یاد آئی جاندے حضرت جی میرے سونے نبی ایندے منڈے جننے شکایت لائی سرکار نے موڑے تو پھڑ کے ائی چٹکا دے کے سٹے آ فرمان لگے اوے تو ہوئے کون اپنے پیو دی شکایت لانا لام انت و مالوں کا لیا بھی کا انت و مالوں کا لیا بھی کا سرکار فرمان لگے اوے تو تے کلا مالا کے اللہ دا نبی کہہ رہے ہیں آج تو بعد خبردار جے پیو دی شکایت لائیں انت و مالوں کا لیا بھی کا اوے تو بھی تے تیرا سارا مال بھی سب کچھ تیرے بڑھے باندھ ہے آج کئی بچارے بابے بڑے دکھی نے کرو یقین جانو اور کئی بندے نا حضرت صاحب کرے سیل شاکر صاحب انہوں دی کٹنا شاٹنا مندریاں ڈاکٹر صاحب کی دا کی پیو نو پوچھ دی کوئی آئی جو آئی کئیاں نے پیزے کھا دے ہونگے ماشاءاللہ جا کے او شاہ کھا دی یارانوں تے نال لے گئے ہیں پیور نال کیوں نہیں لگیا شرم آندی پیور لی آن لگے ہیں شرم آندی باپ کو بین لگ رہا صاحب پیور نو نال بٹھا موٹر سینگل خجرے بازار چے لے جا تیرا بڑھا باپ انہوں ٹیبل تے بٹھا آپ تھلے پیران جے بیج جتی پھاڑ کے نا ایک لیٹر پیر دا ابو جی پلا آ پاؤ او لا کے نا پلا ابو جی آ پاؤ ابو جی پلا آ پاؤ جا من اللہ دی غیرت دی قسمیں جتی تیسری آتے پیو دے پیر چے پاویں گا خجرے دے مین بازار دے وچ تیرا باپ نکا نکا مسکرائے گا ستم آسمان تیرا رحمت مسکرا پوے گی منشا قادری صاحب میری جان ماشاءاللہ علماء تشریف علیہ حضرت صاحب سن لو لا آبدہ صافہ لا آبدی پاک آبدی جیب جو رمال کٹ آبدہ سونا مولوی جی اور چودری صاحب صافہ لا گیا دے سر توں جتی پیو دی چم دی جتی جڑی پائی تیرے پیو نے ای مارا صافہ جتی پیو دی تیرے پیو دی جتی تو مٹی کٹا زمین تے باغ تے چڑھے گا اللہ دی غیرت دی قسمیں اللہ تیرے سارے غم اللہ تیرے ساری مصیبتاں اللہ سارے گناہ پہلے چاڑ دے وے گا ایک کوری باندھا پیو نو ابا ابا کر کوری پیو دی وال لگ دی پیڑی تینو تینو شرم نہیں آن دی پیو راضی علماء تشریف فرمانے آکئی بڑے سڑتے نے پیسے ماں دی شان
کئی مولوی پھر ماں دی شان چ اینا کو دکھی بیان کہ اینا جرے نا نسل نوجوان دے ذہن جو باپ دی شان نکل ہی گئی ہے. لکھیا گڈی پیچھے یہ سب میری ماں کی دعا ہے تے ابا تیرا پٹھے وڈن گے تینوں شرم نہیں آندی؟ یہ سب میری ماں کی دعا کا صلہ ہے تے ابا کدھر گیا آئی؟ ایمیں لکھ اللہ کی رحمت سے سب میرے امی ابو کی دعا کا صلہ ہے. پیو نویں حضرت صاحب نال لیا ابو نویں ایک بھی حدیث کو میں نے بخا دے ایک حدیث بھی کہ اللہ ماں دے اٹھے ہاتھ نہیں خالی موڑدا کوئی حدیث نہیں بخا سکتا. ایک بھی حدیث نہیں ماں دے ہاتھ اٹھ جان اللہ رد نہیں کردا. اللہ ماں دے ہاتھ اٹھ جان اللہ نہیں خالی موڑدا. اوئے نہ ہوئے میں ذمہ داراں باپ دی واری آئی ابے دی واری آئی جندہ بابا داڑی موڑی اللہ دی قسم رب نو کہہ دے اللہ میں پتر تے راضیاں پیو ہاتھ اٹھا دے اللہ خالی موڑدا ہی کوئی نہیں. پیو راضی کر لو انشاءاللہ مناؤ گے باپ. ابو ستا ہوئے نا کدی پیو جتی چمیا کر اٹھ پیو تھی. استاد دی جتی چمو استاد دے پیر چمو ہاتھ چمو. حضرت صاحب پیو دی کدی کوئی ٹائم ہوندہ ہے کوئی کڑی ہوندی استاد دے منہ چو دے شگرد دے بارے کوئی بور نکلدہ ہے اللہ لہرہ بہرہ فرما دیتا. کدی کوئی ٹائم ہوندہ ہے پیو دے منہ جو بول نکلدہ ہے اللہ دی قسم عرش ہل جاندہ ہے. اللہ اکبر. ایک اللہ والا سی پیو دا بڑا فرما بردار سی. میں گل مکان لگا سردی بڑی ہوندی سی اس علاقے دیوے بالدے سی. اب صاحب یہ میں آج ہی واقعہ پڑھے دیوے بالدے سی. ڈول جے پانی بھر کے نا ساری رات دیوے تے کھوندہ ہے سویرے میرے ابو نے وضو کرنا ہے نماز واسطے. ساری رات کھوندہ ہے دیوے پر. کسے دسیا بابا تیرا منڈا سوندہ نہیں ہوں دیوے تے پہننا. اچھا منڈیا اورے آئے دیوہ رات ان بجھا دے نہیں. ابا جی ٹھیک ہی تے ہون منڈا کڈا سیان بجا انہیں ڈول پریا پانی دا رکھیا ٹھڑ دے اتے کپڑا لے لیا. لمبے لمبے ساری رات سا کھچ کے سوندہ ہے پانی کوسا کردہ ہے میرے ابو نے وضو کرنا ہے. جرے پیو دے فرما بردار جرے استاد دے فرما بردار اللہ دنیا تے بھی تار دیندہ ہے اللہ اگلے جہان بھی تار دیندہ ہے. ابو نال جا رہے ہیں تک میرے والے باپ نال برابر نہیں چلنا پیچھے چلنا ہے پیو کم از کم 2 فٹ پیچھے چلنا ہے باپ دے. کتے جا کے مجلس چے بہنا ہے جب تک استاد نہ پہلے بوے پہلے باپ نہ بوے تسی انہیں در بیٹھ نہیں سکتے. اینا مقام ہے باپ دا. ہون شیخ ماشاءاللہ آگیا نے مضمون تے بڑا لمبا سی باپ دی عظمت لیکن شیخ ماشاءاللہ لیکن میں نہیں آکھنا کہ توڑی میں جان نہیں چھڑنی میں توڑی جان چھڑ دیتی میاں تسی سارے خوش رہو آباد رہو وآخر دعوانا الحمدللہ رب العالمین. اللہ تعالیٰ صاحب دا آنا قبول فرمائے. 2 شعر سنا دے فرمائش جرے میں سناواں گا بس وہ سن لو نبی پاک دی شان جے کہو سبحان اللہ. ایک باری پھر کہو سبحان اللہ. سارے کہو اچھی کہو سبحان اللہ. جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے. جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے. تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے.
کل نبیانو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فل کرتے ویکھیا تیرے رب نوی تیرے رب نوی تیری آنے چاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے ایڈا وڈا ساڈے کول شاعر ہے ماشاءاللہ ہن ساڈے شعر پڑھن دی کی لوڑ رہ گئی ہن انشاءاللہ تعالیٰ تانوں قادری صاحب شعراں والیاں چڑیاں لا دین گے انشاءاللہ